سجیوں تیر آ رہے نے امیر قاسم لڑی جا رہے نے کھبیوں تیر آ رہے نے حسن دا شہزادہ لڑی جا رہا ہے سامنیوں وار آ رہے نے حسن دا پتر لڑی جا رہا ہے مسلمان بھائیوں امام امیر قاسم زمین دے آن لگے نے آواز ماری ہے فرمایا اموں کا فرمایا میرے چاچا آ جاؤ چاچو حسین آ جاؤ قاسم زمین تے جا رہا جے میرے امام دی دوڑ لگ گئی ہے امام نے جا کے شہزادے نو گود وچ لٹایا ہے مسلمان بھائیو اللہ دی قسم جملے سن جایا جے انج دیاں شہادتاں سن کے لوگاں دے کلیجے پھٹ جاندے نے اوے اکھاں دے اتھرو وگا لیا جے انہاں محرماں دیاں دناں وچ زہرا دے پتراں دے غم وچ رو لیا جے انا للہ و انا الیہ راجعون حضرت امیر قاسم دی شہادت پیش کر دیا یہ او شہزادہ ہے جدے بابے دا نام امام حسن بن علی ہے یہ یتیم پتر کربلا وچ آیا ہے تے اپنے چاچو دی کانڈ نہیں لگن دیتی کربلا لیو آج بھی جیڑے نسلی پتیجے ہونا وہ چاچیاں دی کانڈ لگن نہیں دیں دے چاچیاں نو پریشان ہون نہیں دیں دے بابا جی واری حضرت امیر قاسم دی آ گئی آپ تیار ہو کے نا تھے اپنے چاچا امام حسین علیہ السلام دے خیمے دے سامنے آئے میان دے اندر تلوار رہے سر تے بابا حسن والی دستار رہے اپنے مامو حسین دے خیمے دے سامنے آکے امیر قاسم نے ہاتھ جوڑے عرض کی دی چاچو منو بھی جان دی اجازت دیو اونو محمد ٹر گئے نے تو میں چاہنا کہ میں بھی کربلا دی زمین تے جاواں میں بھی جامع شہادت نوش فرماواں کتے بابا منو قیامت والے دن پوچھ نہ لوے امیر قاسم جدو تیرا چاچو حسین پریشان سے تو کی کیتا ہے تو چاچو پیچھے جان کیوں نہیں تو خون قربان کیوں نہیں کیتا حضرات جملے سماعت فرمایا جے میرے حسین ابن علی قیامت برپا سی کربلا دے اندر 10 محرم نو مسلمانوں میرے امام نے امیر قاسم نو سینے لایا فرمائے شہزادیا دنیا آکھے گی حسین نے پرادہ پتر بھی مروا چھڑیا دنیا آکھے گی حسین نے وڈے پرادہ پتر زبا کرا چھڑیا وے شہزادیا میرا دل نہیں کردہ میں تنو بھیجاں تیرے وچ مینوں ویر دی تصویر نظر ہوندی ہے تیرے چہرہ وینا تے مینوں اپنے ویر حسن نظر ہوندا ہے وے قاسم تیرا چہرہ وینا وا تے مینوں انجی لگدا ہے کہ جویں میرا ویر حسن سامنے آ گیا ہے جویں میرا بڑا پرا سامنے آ گیا ہے وے قاسم نہ جائیں بابا جی جناب قاسم نے قدمہ نو ہاتھ لایا عرض کی تھی چاچو حسین میں نو جان دی اجازت دیو سارے ٹر چلے نے جب میں رہ گیا تاریخ لکھے گی کہ قاسم پیچھے رہ گیا حضرات جملے سماعت فرمائے دے جناب قاسم نے اپنے چاچوں دے سامنے ہاتھ جوڑے نے عرض کی تھی چاچو حسین اجازت دے آلے اج قاسم جان واسطے تیار ہو گیا رے اج حسن دا شہزادہ تیار ہو گیا رے اج حسین دے وڈے ویر دی تصویر جا رہی ہے اج حسن مدینے والے دی تصویر جا رہی ہے اج حسین پاک زمین دے بہ گئے نے فرمایا وے قاسم آ جاجو دے سینے لگ جا وے شہزادیا تیرے وچ مینوں ویر نظر آندا ہے تے میاں صاحباں دے نے ویر ویران دے درے دی ہوندے آتا ویر ویران دیاں آئے ہائے ویر ویران دیاں باواں ہے باپ سیران دے ہے تاج محمد تے ماما ٹھنڈیاں چھاواں ویر ویران دے
فرمایا قاسم نہ جاویں وے شہزادیا ویر مدینے جدائیاں پا گیا وے سارے رستے وچ تنوں ویندا رہیا واں مینوں تسلی ہوندی سی ہے میرے ویر حسن دی تصویر حسین دے نال میرے ویر دی نشانی میرے نال مسلمان بھائیوں جملے سماعت کر جایا میرے امام نے امیر قاسم نو سینے لایا فرمائے شہزادیا چاچو نے امتحان وچ نہ پا عرض کی تھی چاچو میں جانا چاہنا وا خدا دا نا جے منو نہ روکیا رے خدا دا واسطہ جے منو نہ روکیا رے امیر قاسم فرماندے عرض کر دینے چاچو جی تنو ویر حسن دا واسطہ منو جان دے آرے تنو میرے بابا حسن دا واسطہ ہے اللہ دی قسم یتیم رو رو کے آندا یتیم سمجھ کے جان نہیں دیں دے اگر بابا آندا منو کدی نہ روک دو اگر سر تے باپ آندا منو کدی منع نہ کر دو یتیم سمجھ کے منو نہیں جان دیں دے ہے یتیماں نال پیار کریے محمد راضی آندا حسین دیاں اکھاں وچ چھم چھم ادرو جاری نے فرمایا بھتیجیا تائیوں تے جان نہیں دیندا تو ہے یتیم کیویں تیرا جاجو تیری لاش تڑپدی ویکھے گا کیویں گوڑے دوڑ دے ویکھے گا بابا جی امیر قاسم نے ہاتھ جوڑ لے رہے عرض کی تھی بابا حسین منع نہ کرے آرے بابا حسین جان دی اجازت دے دے آرے میرے باپ تو بات اساں باپ والا پیار دیتا ہے چاچو حسین تسے باپ دی طرح رہے ہو منو کدی کمی نہیں آن دیتی منو کدی مشکل نہیں آن دیتے وے چاچو حسین ویکھو یزیدی پہ للکار دے رہے یزیدی پہ آندے نے حسین لے کے آ کوئی جان سارا ہے جناب امیر قاسم نے ماں کو اجازت طلب کی دی ہے بابا جی کربلا دا ذکر سن کے رو رہے ہو سارے مجمع دیاں اکھانا میں ہو گئیاں حضرات جملے ضائع نہ کر جایا رے جناب حسین نے اپنے ہتھاں نال بھتیجے نو سوار کیتا ہے اپنے ہتھاں نال تلوار تھمائی گئے فرمایا جا یتیماں چلا جاؤ جا میرے ویر دی نشانی ہے جا چلا جاؤ بابا جی امیر قاسم دا گھوڑا دوڑے آئے خیمیاں وچ کوہرام مچ گیا ہے اج حسن دی تصویر ذبح ہو رہی ہے اج حسن دی نشانی کربلا جا رہی ہے جناب امیر قاسم گئے نے شمر بول کے آکھن لگا اے تے انج لگدا جے جویں حسین دا وڈا ویر حسن مدینے تو آ گیا ہے انج لگدا ہے جویں حسن دی سواری آ گئی ہے ایک بول کے آکھن لگا شمرا نا نا ہوئے دنیا دیا کتیا اے حسن دا شہزادہ ہے اے حسن دی تصویر بن کے آیا اے حسن دی نشانی بن کے آیا ہے بابا جی امیر قاسم دی تلوار چل دی ہے ادھرو یزیدیاں دیاں دوڑاں لگ گئیاں نے کوئی سجے پہ دوڑ داوے کوئی کھپے پہ دوڑ دائے کوئی پیچھے پہ نسدا ہے آج پتہ لگا شیران دا پتر آ گیا ہے آج پتہ لگا حسن دا شیر پتر آ گیا ہے سامنے کھلو کہ حسین ہاتھ جوڑے نے عرض کی تی ربا سونیا میرا یتیم بھتیجا گیا ربا میرا یتیم گیا انشاءاللہ کوئی یتیم نہ ہووے نہ باپ کسے دے مر جاویں انشاءاللہ کوئی یتیم نہ ہووے اوے سجنوں انشاءاللہ کوئی یتیم نہ ہووے نہ باپ کسے دے مر جان اے باپ ہووے لکھ پیار جے کردا باپ بنا کوئی نہ پوچھدا جناب امیر قاسم دے تیراں دیاں بارشاں ہو گئیاں نے سامنے جناب والا جناب بھوپھی زینبیاں روندیاں نے جناب امام پہ روندے فرمایا شہزادیا جا اللہ دے حوالے وے مسلمان بھائیو ایک یزیدی دا تیر آیا ہے حضرت امیر قاسم دے سینے چ پوشت ہو گیا ہے
سجیوں تیر آ رہے نے امیر قاسم لڑی جا رہے نے کھبیوں تیر آ رہے نے حسن دا شہزادہ لڑی جا رہا ہے سامنیوں وار آ رہے نے حسن دا پتر لڑی جا رہا ہے مسلمان بھائیوں امام امیر قاسم زمین دے آن لگے نے آواز ماری ہے فرمایا اموں کا فرمایا میرے چاچا آ جاؤ چاچو حسین آ جاؤ قاسم زمین تے جا رہا جے میرے امام دی دوڑ لگ گئی ہے امام نے جا کے شہزادے نو گود وچ لٹایا ہے مسلمان بھائیو اللہ دی قسم جملے سن جایا جے انج دیاں شہادتاں سن کے لوگاں دے کلیجے پھٹ جاندے نے اوے اکھاں دے اتھرو وگا لیا جے انہاں محرماں دیاں دناں وچ زہرا دے پتراں دے غم وچ رو لیا جے انا للہ و انا الیہ راجعون حج ای حسین دے سامنے ویر دی نشانی اکھاں بند کر گئی ہے اج حسین پاک دے سامنے اج مدینے والے حسن دا شہزادہ شہید ہو گیا ہے پھر جاندی وری دس گیا دنیا والے ہو جے چاچیاں دے مصیبت آ جائے سامنے آ جایا جے میں امیر قاسم سامنے کھلو کے دس چھڑے آئے میرا چاچو حسین بھی اللہ جے میرا بابا حسن بھی اللہ جے